دریا دجلہ نو صحابہ نے کہا راہ دے ہوئے یہ شے کل کو کر سکنا پانی دریا آر پار لگے ہوئے راوی تو بندہ راوی نو کہے راہ دے ہوئے تے راوی لمحہ پہ جائے ان کہ گزر جاؤ کون ہو فرمایا محمد عربی دے غلام کیوں جی اور افریقہ دے جنگلہ جو رات پہ گئی حضرت عقبہ بن نافع صحابی رسول سپہ سالار صحابہ کہنے لگے تھے شیر راندن چیتے راندن سب تے ٹھوئن موزی چیزاں راندیاں اے تیرا تی لشکر نو لڑ پین گے جناب ڈنگ مار دین گے شیر حملہ کر دین گے آپ فرمایا میں دا علاج کرتا آپ ٹیلے ہوتے چڑھ گئے فرمایا سنو شیرو او بیڑیو او سپو او ٹھوئن جان دے اسی کاؤنا اسی محمد عربی دے غلام آج رات اسی اتھے رہنا جنگل خالی کر دو حدیث پاک کے موجود ہے شیر بھی نکل کے جا رہے سی بھیڑیاں بھی جا رہے سی سب بھی جا رہے سی انہوں نے کہا جناب جنہ دا تسی نہ لیا سی انہوں نے جاننے جناب کی محمد سے وفا تو نے یہ جہاں چیز ہے کیا حضور نال وفا کرنی بس انہیں جانا زور لاؤ اس شیر تے اے ہی ساڑا منشور ہے کوئی منشور نہیں اسی کدی بھی نہیں کیا سانو منو اسی کہہ دے حضور کو کی بات کر اسی کدی کیا سانو منو